یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ الہی تو رحیم ہے تو کریم ہے، اللہ تیری ذات سب سے عظیم ہے۔ تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، چیچا وطنی ضلع سہیوال دے غیور باشعور باوقار مسلمانوں، اس مرکز دے زندہ دل اساتذہ، باذوق طلباء اور زندہ دل معاونین، اللہ تعالی ساری سب دی حاضری نو شرف قبولیت عطا فرمائے۔ میرے دائیں بائیں جتنے مہمانان گرامی اور علماء کرام تشریف فرما نے، اللہ پاک سب دیا زندگیاں حیاتیاں چ برکت فرمائے۔ جس طرح آج جامعہ اشاعت العلوم چیچا وطنی دے اس سالانہ تقسیم انعامات و اسناد دے موقع تے اللہ دے کر کٹھیاں، اللہ کل نبی پاک دے حوض کوثر تے کٹھیاں فرمائے۔ زندگی اندر اللہ مکے مدینے کٹھیاں فرمائے۔ حضرات، میں بیان ذرا تھوڑا جا سپیڈ نال کرنا چاہنا، یہ جی سمجھو بھی 1.5 گھنٹے دی گفتگو میں کچھ منٹاں اندر سمونا چاہنا۔ پنجابی چ گل کھول ہی دیواں کہ گھنٹیاں چ نہیں منٹاں چ کہو انشاءاللہ۔ منٹ 60 بھی ہو سکتے ہیں، 90 بھی ہو سکتے ہیں، منٹاں چ ہوگی نا تقریر۔ ایمان سب تو بڑی دولت ہے، جملہ سارے کہو ذرا، ایمان، سارے بولو ایمان۔ نوٹ اتنی بڑی دولت نہیں، ووٹ اتنی بڑی دولت نہیں، جگیر اتنی بڑی دولت نہیں، بینک بیلنس اتنی بڑی دولت نہیں، کوٹھی بنگلہ مکان گاڑی اتنی بڑی نعمت نہیں، ایمان سب تو بڑی نعمت ہے۔ ایمان ہے تو سب کچھ ہے، سارے بولو ایمان ہے تو، ایمان ہے تو سب کچھ ہے، ایمان نہیں تھے کچھ بھی نہیں۔ ایک بندہ دنیا تو گیا، حضرات دے کول ایمان نہیں ہے، نہ نماز، نہ روزہ، نہ دین، نہ توحید، نہ سنت۔ کوٹھی بڑی عالی شان چھڑ کے گیا، مربع زمین چھڑ کے گیا، یہ دنیا دا ناکام ترین بندہ ہے، یہ دی دنیا بھی برباد ہوئی، یہ دی عقبہ بھی برباد۔ ایک بندہ دنیا تو گیا، یہ دی محلے چ حیثیت ایک مزدور دی، یہ دی حیثیت ایک دیہڑی دار دی، نماز دا پابند ہے، روزے دا پابند ہے، قرآن دا پابند ہے، توحید دا عقیدہ ہے، سنت والا عمل ہے، کسے تے ظلم نہیں، کسے نال زیادتی نہیں، یہ کول ایمان دی دولت ہے۔ یہ دنیا تو گیا، یہ دی دنیا بھی روشن، یہ دی قبر بھی روشن، یہ دی آخرت بھی روشن۔ ایمان بہت بڑا خزانہ ہے۔ میرے اور تیرے پاک نبی جناب محمد، سجے کھبے سامنے سب تو آواز آئے صلی اللہ، میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم
محبوب دا نام آئے کوئی مومن چپ نہیں رہنا چاہیے. آپ دی ذات تے محبت نال درود پڑھنا ہے, عقیدت نال درود پڑھنا ہے, پیار نال درود پڑھنا ہے. اللہ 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 ایک بار درود پڑھے گا اللہ تیرے تے 10 رحمتاں نازل فرمائے گا. ایک بار درود پاک پڑھے گا اللہ تیرے 10 گناہ ڈیلیٹ فرمائے گا. ایک بار نبی پاک تے درود پڑھے گا اللہ تیرے 10 درجے بلند فرمائے گا. اللہ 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 اسے بات عرض کرنا چاہ رہے ہیں, سونے تے درود تے سلام پڑھیے, ہار کھیڑی ہار صبح شام پڑھیے. سونے تے درود تے سلام پڑھیے, ہار کھیڑی ہار صبح شام پڑھیے. پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں, پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں. کملی والا آیا تے باہر مل گئیاں. میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا, لوگوں بیت اللہ دی بڑی حرمت. کیڑا بیت اللہ ہے جدے دیدار نو دنیا ترستی ہے, کیڑا بیت اللہ ہے جدے پیار نو دنیا ترستی ہے, جدے طواف نو دنیا ترستی ہے. اللہ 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 بیت اللہ جدی زیارت کریا گناہ جڑ جاندے, جدا طواف کریا گناہ بخشے جان. اللہ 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 او بیت اللہ جدی وجہ تو مکہ شان والا بنے, او بیت اللہ جدی وجہ تو مکے نشانہ مل گیا. اور مولا دا قرآن اعلان کردا ہے, لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد. اللہ پاک دا قرآن مکے دے تذکرے کردا ہے. اللہ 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 مالک کبریا نے فرمایا, وهذا البلد الامیر. بیت اللہ دی وجہ تو مکے نو شان ملے آئے, بیت اللہ دی وجہ تو مکے دا شان اونچا ہو گیا. مسلمانوں میرے پاک نبی نے فرمایا, ہے تے بیت اللہ دا بڑا شان ہے تے بیت اللہ دا بڑا مقام ہے بیت اللہ دی بڑی عظمت. جے بندہ مومن بن جائے, صحیح معنی وچ مومن بن جائے, دو نمبریاں نہ کرے, ڈنڈی نہ مارے, جھوٹا نہ بڑے, اللہ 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 فریبی مسلمان نہ رہے. جڑا بندہ کھرا مومن بن جائے, نبی پاک نے فرمایا اس مومن دی حرمت اللہ دے ہاں بیت اللہ تو بھی زیادہ ہے. شرط ہے کہ بندہ ہووے, بولو مومن ہونا چاہیے, ڈنڈی مار نہ ہوئے, دو نمبری کرن والا نہ ہوئے. آج کیسے مسلمان کیسے مومن, رشوت بھی کھائی جاندہ ہے, مومن بھی کہلائی جاندہ ہے, سود بھی کھائی جاندہ ہے, مومن بھی کہلائی جاندہ ہے, شراباں بھی پیتی جاندہ ہے, اپنے آپ نو مومن بھی سمجھدا ہے, پنگا بھی کھوڑدا ہے, اپنے آپ نو مومن بھی سمجھدا ہے. نبی پاک دے صحابہ تے تبرہ بھی کردا ہے, اپنے آپ نو مومن بھی سمجھدا ہے. نامراد نبی پاک دی بیویاں نو نامراد کہندا, بے ایمان کہندا ہے, اپنے آپ نو مومن بھی سمجھدا ہے. نہیں نہیں, اللہ اللہ جیڑا بندہ سچا مومن ایمان والا ہے, کھرے ایمان والا ہے, او دی حرمت اللہ پاک نے بیت اللہ تو زیادہ بڑھائی ہے. ایویں نہیں, اللہ دا قرآن کہندا قد افلح المؤمنون, قد افلح المؤمنون. فلاح پا گئے ایمان والے, کامیابیاں پا گئے ایمان والے. اج رولا پیا جی, شیر والا جت گیا, تیر والا جت گیا, بلے والا جت گیا, کرسی والا جت گیا, چمٹے والا جت گیا, توے والا اور سارے ہی ناکام نے, ایمان والا جت گیا. کون جت گیا؟ ایمان والا کامیاب, ایمان والا کامیابی مومنہ دا مقدر. اے تے دنیا دا کھیل تماشا ہے, مل حیات الدنیا الا توکھے دا سامان ہے, توکھے دا سامان ہے. کون کیویں جت جائے کسے نو پتا کوئی نہیں, کیوں توکھے دا سامان ہے. لائبن و لہون, یہ دنیا کھیل تماشا ہے. مسلمانہ کو جت گیا کو ہار گیا ہے, یہ کھیل تماشا ہے نا. اصل جت ایمان والے آندی ہے, اصل جت مومن آندی ہے. سبحان اللہ سبحان اللہ. یہ سوات مولا مومنوں سلام کرنا جڑے مومن میں پاک نبی صلی اللہ علیہ وسلم دے سنگی تے ساتھی بن گئے. اللہ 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 حسنین دے نانے نال جن پکیاں لائیاں نے,
سارے نہیں بولے چاول ملن گے انشاءاللہ سارا ملن گے انشاءاللہ کو سبحان اللہ حسنین دے نانے نال جنہ پکیاں لایا نے حسنین دے نانے نال جنہ پکیاں لایا نے سو رب دی جگ اندر ان عزتاں ہی پایا نے مکے دی ادائیاں دے حصے وچ نہیں آیا مکے دی ادائیاں دے حصے وچ نہیں آیا جو دائی حلیمہ نے لوگ عصمت پایا نے جو دائی حلیمہ نے لوگ عصمت پایا نے حسنین دے نانے نال جنہ پکیاں لایا نے اللہ پاک دا قرآن کہندا رضی اللہ عنہ و رضوا عنہ تے میں کیوں نہ پیار دے گیت گاواں صدیق بھی جنتی ہے فاروق بھی جنتی ہے اللہ پاک دا قرآن کی کہندا ہے مالکی کبریا نے فرمایا فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز من زحزح عن النار وادخل الجنة فقد فاز جیڑا بندہ جہنم تو بچا لے آ گیا جنت داخل کیتا گیا وہ بندہ کامیاب ہو گیا کیوں بھی قرآن ہے کہ نہیں من زحزح عن النار وادخل الجنت فقط وہ کامیاب ہے پتہ چلے ایمان والا نہیں بولے نماز والا روزیاں والا قرآن دی تلاوت والا او جن نے بیٹی بیٹا قرآن دا حافظ کاری بنا لیا او کامیاب ہے جن نے ایمان دی دولت جمع کر لی او بندہ کامیاب ہے جن نے آخرت دا سامان کر لیا او بندہ کامیاب ہے جن نے قبر دی روشنی دا سامان بنا لیا او بندہ کامیاب ہے اللہ بلا اللہ آؤ لوگوں اللہ پاک دا قرآن سناوا مال کی کبریا دے قرآن تے غور فرماؤ ذرا اج ہر بندہ اپنے آپ نو مومن کہ الٹی گنگا چل رہی ہے الٹی آ جڑے دودھ دینیاں نے مجھاں گاواں انہاں نوں پنجابی چ کی کہندے نے ڈنگر کی کہندے نے اچھی بولو پھر کہو او جیڑا خالص دودھ دیندا ہے او تے جیڑا وچ پانی پا کے دیندا ہے او انسان ہے نہیں سمجھ آئی جیڑا خالص دودھ دیندا ہے اونوں اسی کی کہنے آ اے ڈنگر ہے اور ڈنگر کھول کے لیا اور ڈنگر نو پانی پایا اور ڈنگر نو اور ڈنگر بنایا ہے تے جیڑا بے ایمانی کیتی جاندا ہے دو نمبریاں کیتی جاندا ہے اے حاجی صاحب اے مسلمان اے انسان اے اشرف المخلوقات ہائے اللہ میری توبہ او کیویں ایک نا چور نہ کتے پنڈ والے کٹ کٹ مار چھڑیا ایسی راوی دے علاقے دا لوکی فاتح خانی تے آئے اللہ دا حکم کہن آئے اور سنا بھاؤ ابا کیویں مویا ابا دس دے کیویں مویا تے ٹلا جا منہ کر کے آندا ابا بشتی گیا چوری کرن ابا بشتی گیا چوری کرن اگو گھر والا بے ایمان تہجد پہ پڑھدا الٹی گنگا چل پئی ابا بشتی گیا چوری کرن تے گھر والا بے ایمان آکھے انہیں سلام پھیر کے روڑا پا دیتا تے سارے پنڈ والے میرے ابے دے پیچھے لگ گئے نا میرا ابا مار چھڑا الٹی گنگا چل پئی جڑا خالص دودھ دے وے انہوں ڈنگر کہنے یا جڑا ملاوٹ کر کے دے وے انہوں اشرف المخلوقات انسان کے آئیے سنیے کون مومن قرآن سناوا 9 پارہ سورۃ الانفال اللہ پاک نے مومنہ دیا خوبیاں دسیاں مومنہ دے اوصاف دسے مومنہ دیا نشانیاں دسیاں نے خالق کائنات نے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ
اللہ میں تیرے سونے قرآن تو قربان جاواں۔ مالک نے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا۔ اللہ جاندا ایمان نال بندے دے مقام بندا ہے، ایمان نال بندے دی ویلیو بندی ہے، ایمان نال بندے دی قیمت پیندی ہے، ایمان نال بندہ قیمتی بندا ہے، ایمان نال بندے دا مقام بندا ہے۔ ایمان دی وجہ تو بندہ اللہ پاک دے قریب ہوندا ہے، ایمان دی وجہ تو اللہ دا پیار ملدا ہے، ایمان دی وجہ تو اللہ پاک دی محبت ملدی ہے۔ مالک نے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ، مومن لوگ نے او ایمان والے نے جدوں انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جائے دل کب جاندے نے، اللہ دا ڈر آ جاندا ہے، اللہ دی ہیبت تاری ہو جاندی، مومناں دے دلاں تے اللہ پاک دی خشیت تاری ہو جاندی ہے، اللہ پاک دا روب تاری ہو جاندا ہے، اللہ پاک دا دبدبا تاری ہو جاندا ہے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زادتهم ایمانا۔ تے مومنہ دی نشانی ہے کہ مومنہ دے سامنے اللہ دا قرآن پڑھیا جائے، مومنہ دا ایمان زیادہ ہو جاندہ ہے۔ قرآن سن کے مومنہ دا بلا مومن موسیقیاں نال پیار نہیں کردا، مومن کنجراں دے گانیاں نال پیار نہیں کردا، کنجریاں دے ڈائیلاگ نال پیار نہیں کردا، مسلمان نہ مومن موسیقیاں نال پیار نہیں کردا، مومن فلماں ڈرامے نال پیار نہیں کردا، مومن قرآن نال پیار کردا ہے۔ میرے مالک نے فرمایا ہے مومناں دے سامنے اللہ پاک دا قرآن پڑھیا جائے تے مومناں دا ایمان زیادہ ہو جاندا ہے۔ قرآن سن کے ایمان بڑھ جاندا ہے۔ یاد رکھی جے تیرا قرآن سن کے لذت آئے، قرآن سن کے مزہ آئے، قرآن سن کے سکون آئے، قرآن سن کے سرور آئے، پھر سمجھ نہیں ایمان دا چراغ روشن، ایمان دا چراغ جے قرآن سن کے اباسیاں آن، انگڑائیاں آن، بے چینی لگ جائے تے گانے نال سکون ملے، موسیقیاں تے سکون ملے، شراب دے نشے تے سکون ملے، پھر سمجھ لئی اندر دا چراغ بجھ گیا ہے، ایمان دا دیوا بجھ گیا ہے۔ اللہ والا اس بات میں پیار دا پیغام دینا چاہنا، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کلام خدا نو جنہ سین لایا، کلام خدا نو جنہ سین لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ چیچا وطنی والو، ضلع سہیوال دے کونے کونے تو آنے والو، غازی آباد تو آنے والو، جنڈیالی بنگلے تو آنے والو، میاں چندو دے علاقے تو آنے والو، کسوال تو آنے والو، محبت دا پیغام سلو، میں قرآن دے ہر سپارے تو صدقے، سارے نہیں بولے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، جے قرآن دے نال دلو پیار پاویں، جے قرآن دے نال دلو پیار پاویں، اے قرآن دے وچ منافع ہزار،
طالب علموں میں تانوں عرض کرنا چاہ رہا قرآن پاک نال مخلص ہو جاؤ، اللہ دی قسم تہاڈی سوچ تو بھی زیادہ اللہ عزت عطا فرمائے گا۔ اور روایت لکھی ہے نبی پاک دی، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ قرآن دی برکت نال اللہ نے عزتاں دتیاں۔ میں اپنے ابائی گاؤں گیا اپنے بھائیوں نو ملن تے دروازے تے دستک ہوئی، میں قریب کھڑا تھا، میں دروازہ کھول کے ویکھیا نا تے منگن والا نشئی کھڑا۔ بندہ کتے ویکھیا ہے، بندہ کتے، میں پہچان لے تو نام مراد میرا پرائمری سکول دا میرا سٹوڈنٹ ساتھی ہے۔ او میں کہ تو فلانا، کہندا ہاں ہسن لگ پیا۔ میں کہ تینوں کیا ہے؟ کہندا نشے تے لگ گیا۔ کتے لگ گیا؟ تے نشے نے بنا کی چھڑیا؟ بولو بولو، ماحول بدلیا، سلیل ہو گیا۔ میں مدینے گیا نا تقریر سے ایک جگہ تے، اتنے ایک لائبریری سی بڑی وڈی، مختلف ملکوں کے علماء دیا کیسٹاں پہ سن، سیڑیاں پہ سن۔ میں سارے چیک کرتا رہا، ترکی والے، انڈونیشیا والے، اے جناب بنگال والے۔ جدو میں پاکستان دے کھانے چاہتے تھے، موٹا موضوع ہے شان اولیاء، مقرر کاری محمد خالد مجاہد۔ میں کیا ویران زندگی تھی، میں خاک چھانتا تھا، ویران زندگی تھی میں خاک چھانتا تھا۔ اللہ تیرے قرآن سے پہلے مجھے کون جانتا تھا؟ تیرے قرآن سے پہلے مجھے کون جانتا تھا؟ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ ایک دفعہ مولانا منظور صاحب تے میں بیت اللہ چ بیٹھے، 1996 دی گل، انج کر کے بیٹھے، میں نال بیٹھا رہا، میں لایا، میں کہ مولوی صاحب تہاڈے کوئی گل کرنی، تسی نمبر ہی نہیں ملاندے پے، تے نظراں کتھے ٹکیاں نے؟ خانے کعبے کتھے؟ تے تانوں پتہ شغلی بندے نے، مینوں کہندے کاری یار سوچن دیاں قرآن دی نوکری نہ کیتی نہیں سانوں تے کنے آن دینا سی؟ ہائے ہائے ہائے، قرآن دی نوکری نہ کیتی ہوندی سانوں تے کنے آن دینا؟ یہ ساریاں بہاراں کادیاں نے؟ بولو۔ مولانا اصغر حازم رحمت اللہ علیہ، علامہ عبدالرشید ہزاروی رحمت اللہ علیہ، اے کوئی ایم پی اے ایم این اے نہیں سن، قاری محمد یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ حضرات، او دا بیٹا کوئی وزیر نہیں سی، اے لوگ کوئی منسٹر نہیں سن، اے نہ کوئی الیکشن لئی لڑے، اے شانہ ملیاں نے، آپ قبراں چ پے نے، دعاواں ہو رہی ہیں، او قبراں چ پے نے۔ مولانا معین الدین رحمت اللہ علیہ قبر چ پے نے، دعاواں ہو رہی نے۔ صوفی عبداللہ رحمت اللہ علیہ قبر چ ستے نے، دعاواں ہو رہی نے۔ اللہ اللہ حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ قبری سو گئے، دعاواں ہو رہی نے۔ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ قبری ستے نے، دعاواں ہو رہی نے۔ اللہ اللہ او مسلمانہ قرآن دی نوکری دیا برکتاں، قرآن دی خدمت دیا برکتاں نے، ایمان دیا بہاراں نے۔ اللہ اللہ تاں میں پیغام دے رہا، جنہاں نے بیٹیاں بیٹے اس رستے نہیں لائے، آؤ میرا پیغام نوٹ کر کے لے جاؤ۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کلام خدا نو جنا سینے لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا، جس تے نازل اس پیارے تو صدقے، یہ قرآن دے نال دلوں پیار پاوے، اے قرآن دے وچ منافع ہزار۔ قرآن نال دلوں پیار پاؤ، مخلص ہو جاؤ قرآن نال۔ ایتھے ہر کام چ دو نبریاں چل دیاں نے۔ بابا مر گیا ہے، کدے قرآن نہیں کھولیا، گھر والیاں بھی کدے قرآن نہیں کھولیا۔ ہن کی کرنا ہے؟ دیگاں پکاؤ، پبلک بلاؤ، انہاں نوں سپارے پھڑاؤ۔ نہیں سمجھ آئی؟ دیگاں پکاؤ، بندے بلاؤ، بڑیاں بلاؤ، انہاں نوں تے کمی رہ گئی ہے کاپیاں پنسلاں دے کے بچیاں نوں محلے چ ٹورو، سپارے کٹھے کر کے لیاؤ، دروازہ کھڑکے گا، کون ہے آنٹی؟
ਖਤਮ ਤੇ ਲੈਣਾ ਕੁਛ ਪਾਰੇ ਹੈਗੇ ਆ, ਉਹ ਅੱਗੋਂ ਵੈਪਰ ਮਾਰਨ ਡਈ ਹੈ, ਨਾਲੀ ਸਾਫ਼ ਕਰਨੀ, ਕਹਿੰਦੀ ਲਹਿਲਾ 7 ਸਪਾਰੇ। ਲਹਿਲਾ सारे टब्बर ने 7 नहीं पढ़े, पूरे कबीले ने 7 नहीं पढ़े, पूरे कबीले ने 7 नहीं पढ़े। ना पराए मोहताज बनो, खुद पढ़ो। की करो? बोलो। औलाद नूं नेकी दे रस्ते ला जाओ। मैं हदीस दी रोशनी च कहना, तू कबरी सुते होना है मेरी बहना, मेरी मां, तू कबरी सौ जाना है। तेरी बेटी पढ़े, तेरा बेटा पढ़े, बिल्टी कराने की भी जरूरत नहीं, सवाब तेनू ऑटोमेटिक मिल जाएगा, क्योंकि अकाउंट तेरा है। ये अकाउंट बेटी हाफिज बनाई, बेटा हाफिज बनाया है, अल्लाह पाक ने तेरा अकाउंट खोल छड़िया है। एक कुरान पढ़ेंगे अल्लाह तेनू अजर अता फरमाएगा, औलाद नमाजों पढ़ेगी अल्लाह तेनू कब्र च अजर अता फरमाएगा, ये सदके खैरात करेंगे अल्लाह तेनू सवाब अता फरमाएगा। अल्लाह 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 मुसलमान में सदका जारी है, औलाद सदका जारी है। सुभान अल्लाह सुभान अल्लाह। बात दूर दी दूर चली गई, मैं मोमिना दियां चंद निशानियां बयान करनियां ने। इन्नमल मुमिनून अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत कुलूबुहुम व इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना व अला रब्बिहिम यतवक्कलून। मोमिना दी निशानी है, अल्लाह दा जिक्र सुनते ने कलेजे डर जाते ने, कुरान सुनते ने ईमान ज्यादा हो जाता है, ते मोमिन अल्लाह दी जात ते तवक्कल करते ने। मोमिन अल्लाह दी जात है, मोमिन अल्लाह दी जात है। मौलाना मोइनुद्दीन लखवी रहमतुल्लाह फरमाया करते सन, पल्ले खर्च नहीं बनते ओ पंछी ते आ दरवेश, पल्ले खर्च नहीं बनते पंछी ते दरवेश, जिन्हों तकवे रब दे उन्होंने रिज़्क हमेश, उन्होंने रिज़्क, उन्होंने रिज़्क क्यों भी अल्लाह देंदा है कि नहीं? क्यों भी तालिब इल्मो कदे भुखे सुते हो, रब ने कदे भुखे सौन दिता है, मगर दुनियादारां दा जना वो कंसेप्ट बड़ा अजीब है। बाजी बेटा की कर रहे हैं जी? एक माशाल्लाह वो ईसाइयों के स्कूले पढ़ रहे हैं, दूसरा वो जनाब फलाने स्कूले पढ़े, कोई हाफिज भूखा मारना है, की करना है? मौलवी बना के भूखा मार लिए। अच्छा एक पासे है, दूसरे पासे पाजी मौलवी बड़ा खांदे ने, मौलवी पता नहीं वो झूठ है क्या है झूठ है, मैंने तो लगता दोवें ही झूठ ने। मौलवी बड़ा खांदे ने ते जे को मुंडा हाफिज बना लेके तो भुखे मार लिए। कमाल है भाई, मुंडा के भुखा मार लिए मौलवी बना के, ते नाल फतवे लादा मौलवी खांदे बड़ा ने, मौलवी खांदे बड़ा ने। या वो झूठ है या ये झूठ है, लगता है दोवें ही। अल्लाह अपने दीन वालियां नूं भुखिया नहीं रहन देंदा। अल्लाह अपने दीन वालियां नूं, असा ते पूरा पाकिस्तान फिरे अल्लाह दी रहमत नाल, शहर शहर गए, पिंड पिंड गए, जेड़े खाने सौरियां वास्ते नहीं पकदे ओ आलमां वास्ते पकदे वेखे, जेड़े खाने नानकियां दादकियां वास्ते नहीं पके उलमा इकराम दे वास्ते पके ने। आखिर के उलमा नाल की रिश्तेदारी है, उलमा दे नाल की ताल्लुक है, उलमा दे नाल का रिश्ता है? ये अल्लाह पाक दे कुरान दा रिश्ता है, अल्लाह दी कसम ईमान दा रिश्ता है, ईमान दा रिश्ता, ईमान दा रिश्ता है। सुभान अल्लाह सुभान अल्लाह। आओ लोगो तवज्जो फरमाओ, ऐथे मजमे च बैठा मैनूं लगदा आमर बेकरी वाला गाजियाबाद तो, मेरा हादसा होया, मेरे ते फैरंग हुई, मेरी गड्डी ते ब्रस्ट मारे गए, मेरे मालिक ने मेरी जान बचा ली। दूसरे दिन मैंने फोन किया आमर ने, कहंदा जी जो गड्डी दा कम करो मेरा भी हिस्सा रख लेना। की ताल्लुक है यार? ये रिश्ता कादा है? ईमान दा रिश्ता है, एक कुरान दा रिश्ता है, एक दीन दा रिश्ता है। अल्लाह दी कसमें सारे रिश्ते नालों ए रिश्ता प्यारा है, ए सारे रिश्ते नालों रिश्ता, सारे रिश्ते नालों रिश्ता। कई बारी ना धुंदा के मौसम च रात पै जाती, किते रात रहना पै जाता है, अल्लाह दी कसमें घर वक्त पिया होंदा है जी माशाल्लाह खतीब साहब ने रात रहना, पेटी खोलो नवे बिस्तरे कढ़िए भी पुराने च खतीब सुकदा है, मगर चाह वेखो किन्ना है, मुहब्बत किन्नी है, प्यार किन्ना है।
حضرات جو ہم سے پیار کرتے ہیں ہم بھی ان کے لیے دعائیں کرتے ہیں، جو ہمارے ساتھ اللہ کے لیے محبت کرتے ہیں ہم بھی اللہ سے ان کے لیے دعائیں کرتے ہیں، اللہ ان کے رزق میں برکت کرے، اللہ ان کے اہل و عیال میں برکت کرے، اللہ ان کے مال میں برکت فرمائے۔ حضرات گرامی توجہ فرماؤ ذرا، مالک نے فرمایا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، مومن اللہ دی ذات تے توکل کردا ہے۔ اگے سنو اللہ دا قرآن، الذین یقیمون الصلاۃ، مومنہ دی نشانی ہے مومن نماز قائم کر دے نے۔ مومن نماز یہ قائم دا کی معنی ہے؟ ملنگ تے دا یہ معنی کر دے نے بے مسیتے نہیں وڑنا، پنگ پی لیا پینے تے جینے ہیں، کوٹ کوٹ پیتیاں مولا نال گلاں کیتیاں، او تے کہندے نے ایک اقامت صلاۃ، اقیم الصلاۃ یقیمون الصلاۃ، نمازاں قائم کر دے نے، پوریاں 5 پڑھ دے نے، پورے ٹائم تے پڑھ دے نے، نبی پاک دی سنت دے مطابق پڑھ دے نے۔ یقیمون الصلاۃ صرف رمضان چ نہیں 12 مہینے پڑھ دے نے، صرف رمضان چی نہیں 12 مہینے پڑھ دینے، صرف عید بکری دی نہیں 12 مہینے پڑھ دینے۔ یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون، اللہ پاک دے دیتے مال چو اللہ دے راہ اندر خرچ بھی کر دینے، اللہ دے دین واسطے خرچ کر دینے۔ یہ مومنہ دی نشانیاں نے، ایمان والیاں دی نشانیاں نے۔ اگے اللہ پاک نے فرمایا ہم المؤمنون حقا، جنہاں لوگ اندر اے نشانیاں پائیاں جاندیاں نے وہ سچے مومن نے، وہ کھرے مومن نے، ایمان والے مومن نے۔ ہن اگر یہ گل سننا ذرا بڑے پیار میں سننے والی، عبداللہ بن عباس، سجے کھبے ویکھو کنے کہہ رضی اللہ تعالی، رضی اللہ تعالی۔ اے او مفسر قرآن نے جو نبی پاک دے دور دے مفسر قرآن نے، زمانہ رسالت دے مفسر قرآن عبداللہ بن، اور مقدرن والا مفسر قرآن جدے سینے تے ہاتھ رکھ کے محبوب نے دعا کیتی ہے، جدے علم تے حلم دے واسطے فقاہت دے واسطے میرے پاک نبی نے دعا کیتی ہے۔ اللہ اللہ حضرات گل بڑے پیار نال فرماندے نے، اسی حضور دے کول بیٹھے ہوندے نا تے قرآن آندا وحی آندی، جدو وحی دے اثار ختم ہوندے نبی پاک سانو فرماندے لو بھی اے اللہ دا قرآن آئے سن لو۔ جے تے ایتاں شروع دیاں یا ایھا الذین آمنو، اے بولو ذرا سارے بولو، اے ایمان والو۔ عبداللہ بن عباس فرماندے اسی خبردار ہو جاندے، چوکس ہو جاندے، لو بھی کوئی بڑا حکم آ رہا ہے۔ کیوں؟ اے اللہ دے قرآن اندر اللہ پاک دا انداز ہے، جدو بڑے بڑے حکم آئے تے اللہ کہندا یا ایھا الذین آمنو، جدو عام عبادت دا حکم آیا ہے، جنرل تقوی دا حکم آیا ہے، یا ایھا الناس عبدوا، یا ایھا الناس اتقوا، یا ایھا الناس، یا ایھا الناس، لیکن جدو بڑے بڑے حکم آئے ادو یا ایھا الذین آمنو، لو دو تین ایتاں سنو پھر بات اگے چلاواں۔ یا ایھا الذین آمنو اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا الى ذکر اللہ وذروا البیع ذلکم خیر لکم ان کنتم تعلمون۔ جمعے دا حکم آئے تے خطاب مومنانو، جہاد دیواری آئی، یا ایھا الذین آمنو هل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ۔ جہاد دا مسئلہ ہے، خطاب مومنانو، رمضان دے روزے آئے، جنہیں رکھنے نے کہو سبحان اللہ، رکھنے نا چن ویکھن دی دعا دی، اللہم احلہ علینا بالامن والایمان والسلامت والربی۔ یہ کنا پڑھنی ہے؟ مومنہ کنا پڑھنی ہے؟ تے منافقاں دی دعا سنا دیں، سنا دیں منافقاں دی،
یا اللہ اللہ سونے روزیاں دا چن چاڑے عید دا کیڑا اوکھا ہے؟ اللہ سونے عید دا چن چاڑے روزیاں دا چن چاڑے عید دا بائی بازی جڑا دے اونوں کپ کپی لگی ہے ٹمپریچر اپ ہو رہے روزے آ رہے ایک مہینہ روزے ایک مہینہ اونوں پریشانی لگی ہے ایک ہی لے کے آ گئے اچھا حضرات گرامی توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ ذرا مومناں نو خوشیاں چڑیاں کو سبحان اللہ حاجن دا پیغام آیا ہے بیگم دا پیغام آیا ہے پیند بڑا چھڑیا ہے آٹا پسا لیاؤ رمضان آ رہا ہے دو دن گلاں ہو رہی نے پا جی ساڈا کلو دودھ ودا دینا کیوں بولو رمضان آ رہا ہے میاں صاحب حاجی صاحب مہر صاحب پٹی صاحب رانا صاحب گجر صاحب شیخ صاحب کھجوراں لئی آنا چینی بہتی لئی آنا اگوں اے تیاریاں کنہ کرنا چ ہو رہی نے اب بولو مرو مدینے جا کے اللہ دی قسم رمضان تے مومناں دا سیزن ہے گندم دا سیزن چاول دا سیزن آلو دا سیزن کپڑے دا سیزن منہاری دا سیزن شادیاں دا سیزن بہتا بہتا ایک پلاٹ بنا لے گا گڈی بنا لے گا منڈا ویا لے گا بیٹی دروازے تو اٹھا لے گا سیزن کما کے رمضان وہ سیزن ہے جدی کمائی کر کے جنت کوٹھی پا لے گا تائی تے مومن دے جذبات دا میں ترجمہ کیتا ہے عکاسی کیتی ہے مومن دے جذبات کی نے مومن کی کہندا ہے مومن دے جذبات دی میں ترجمانی اپنے لفظ کیتی ہے اے ماہ رمضان یہ تو سبحان اللہ تا نے کہ فیس بک تے سن لے پہلا اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے تو انشاءاللہ رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا میری افطاری بھی آ گئی لو تیرا آنا مبارک ہو بڑا پیارا جملہ ہے اللہ بلّہ بڑے پیار نہ سننا ذرا اللہ پاک نے مومنہ نال گل کیتی ہے اللہ پاک نے مومنہ نال پیار دی گل کیتی یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع جمعے واسطے بلایا تے مومناں نو جہاد واسطے بلایا تے روزیاں واسطے بلایا تے مومناں نو بلایا کیویں بلایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون رمضان قریب آ رہے ہیں مومنہ دے ایمان بڑھتے جا رہے ہیں خوشیاں بڑھدیاں جا رہی ہیں تیاریاں ہو رہی ہیں اللہ واللہ اللہ منتظر ہے تیرے ایمان والے قرآن والے بڑا پیارا جملہ منتظر ہے تیری ایمان والے قرآن والے تو پیارا رب کو تو پیارا سب کو تو پیارا رب کو تو پیارا سب کو ہو تجھ پہ قربان میرا دل میری جان ہو تجھ پہ قربان میرا دل میری جان تیرا آنا مبارک ہو سارے مل کے کہہ دو اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو تو رحمت کا مہینہ ہے کہہ دو تو رحمت کا مہینہ ہے تو بخشش کا خزینہ ہے جھڑ جائیں گے گناہ من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه ومن قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم جھڑ جائیں گے گناہ بنے گی نیکیاں تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان آخری جملہ بڑے پیار والا تیری ہر رات پیاری ہے تیرا
ہر دن نرالا ہے۔ اللہ جاندا ہے رمضان دا مہینہ ہوئے، پنڈا چ جاؤ، شہر چ جاؤ، رات دا ٹائم ہوندا ہے، ہر مسجد چو قرآن دی آواز ہوندی ہے، ہر مسجد چو۔ اللہ سونے جن آئے نے اللہ انہوں نے رمضان چ عمرہ کرا دے۔ حافظ عبدالغفار صاحب کو پوچھ لو، صحیح روایت ہے رمضان دے عمرے دا ثواب حج دے برابر۔ اور بلکہ ایک روایت حضور نے فرمایا جن نے رمضان چ عمرہ کیتا ایویں جویں میرے نال رل کے حج کیتا۔ رمضان تہاڈا سیزن مومنو، تہاڈا سیزن آ رہا ہے، کٹ کے سیزن کمانا ہے، کمر بستہ ہو جاؤ، بیویوں تیاری کرو، بیویوں تیاری کرو، قیام بھی کرنا ہے، قرآن سننے، تلاوت بھی کرنی ہے، تے رج رج کے سخاوت بھی، رج رج کے سخاوت بھی۔ تے جدو تسا سخاوت کرنی ہے اشاعت العلوم دے مدرسے دا انشاءاللہ ایک کدے بھی 1.5 مہینے دی گندم نہیں لینی پینی، کیوں بھی لینی پائے گی۔ اور جدو سخاوت دا دریا تیز ہو جانا ہے انشاءاللہ کوئی کمی رہنی نہیں ہے۔ اللہ سونے جن آئے نے سب نو برکت عطا فرما، اللہ انہاں دی زندگی وچ برکت کر دے۔ جنیاں بچیاں نے بچیاں نے قرآن پڑھے اللہ انہاں دی زندگی وچ برکت فرما، ماں باپ دا صدقہ جاریہ بنا، والدین دی عزت دا باعث بنا۔ اللہ جڑے پڑھ رہے نے کامیابیاں عطا فرما۔ اس جامعے دے جتنے اساتذہ پڑھا رہے نے، میریاں بہناں پڑھا رہی نے، اللہ سب نو کامیابیاں عطا فرما۔ حضرات رمضان دیاں راتاں ہون، پنڈاں چوں قرآن دی آواز، شہراں چوں قرآن دی آواز، گلیاں چوں کئیاں حافظاں نو مسیت نہیں ملی، اونے بھائی تے ابو تے چاچے پیچھے کھڑے نے، وہ چھت تے قرآن سنا رہے ہیں۔ ہولی کو سبحان اللہ۔ تے اگے پیچھے رکشا بھی جا رہے ہیں تے گانے چل رہے نے۔ اللہ دی قسم میں اللہ دے گھر بیٹھا جھوٹ نہیں جے بولدا، ڈرامہ لطیفہ نہیں جے۔ میں ایک سفر تے گیا تے میں کوچ وچ بیٹھا سا، اگلی سیٹ تک بی بی بیٹھی، چولی چ بچہ بیٹھا، او چولی چ ماں دی چولی چ بیٹھا، کیتی جاوے دل ٹوٹے ٹوٹے ہو گیا دل ٹوٹے۔ ہن جیڑا ماں دی چولی چ بیٹھا ہے اندازہ لاؤ کڈا کوئے گا۔ 9 سال دا بچہ ماں دی چولی چ بہندا ہے، 8 سال دا بچہ ماں دی گودی چ بہندا ہے۔ چھوٹے معصوم بچے، انہوں ماحول کیسا ملے ہے، انہوں سوسائٹی کیسی ملی ہے، انہوں کٹی کیسی ملی ہے۔ اور نہ ماما نو میں سلام کرنا، اور نہ بہنا نو سلام کرنا، جیڑیاں بہنا اپنے بچیاں دی تربیت کر دیا نے۔ بیٹا اللہ کہاں ہے؟ بیٹا معصوم جی انگلی لہرا کے کہتا اللہ اوپر۔ اللہ کتنے ہیں؟ وہ کہتا اللہ ایک ہے۔ ہمیں کس نے پیدا کیا؟ ہمیں اللہ نے پیدا کیا۔ یہ دنیا کس نے بنائی؟ یہ اللہ نے بنائی۔ وہ بھی تے ماما نے نا۔ اللہ نا قوم دیاں بیٹیاں نو نیک بنا دے۔ ایویں نہیں کہندے ماں کی گود پہلی درسگاہ ہے، ماں کی گود پہلی درسگاہ ہے۔ جب پہلی درسگاہ سے توحید مل جائے، نبی کی سنت کا پیغام مل جائے، پھر پنجابی چ کہندے ستے ہی خیرن۔ اللہ تعالی برادر مکرم استاد العلماء حافظ عبدالغفار صاحب بہاولپوری حافظہ اللہ تعالی، مولانا انور بلوچ صاحب اور جتنے جامعہ دے اساتذہ نے اللہ برکت عطا فرمائے۔ ساڈے جتنے ادارے جامعات دین دا کام کر رہے نے، دین پھیلا رہے نے، اللہ سب نو کامیابیاں کامرانیاں عطا فرمائے۔ اللہ جتنے میرے دائیں بائیں آگے اللہ تشریف فرما لے، اے میرے شاہ انہاں سب دیاں زندگی اندر برکتاں فرما، صحت اندر برکتاں فرما۔ جو علماء آئے نے، جماعتاں لے کے آئے، ساتھی لے کے آئے، اللہ انہاں دیاں زندگی چ برکت فرما۔ فقیران آئے صدا کر چلے، خوش رہو چیچا وطنی والو، ہم مسافر ہیں دعا کر چلے۔ انشاءاللہ اگلی ملاقات 28 تاریخ نو قاری عمر فاروق دے مدرسے ہوئے گی، تشریف لے آؤ گے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ بھائی بے اولاداں واسطے دعا کرو اللہ میٹھا میوہ عطا فرمائے۔ جنہاں نو اولاد ملی ہے اللہ اولاد دی اچھی تربیت کرن دی توفیق دے، اولاداں نو اللہ نیک صالح فرما۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔
الناصرین. اللہ ساری حاضری قبول فرما. اللہ سارے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ ساری غلطیاں معاف فرما. اللہ ادارے دے معاونین دی روزی اندر برکت فرما. اللہ جامعہ دے اساتذہ دی زندگی صحت اندر برکت فرما. پڑھنے والوں پڑھان والوں پڑھنے والیاں پڑھان والیاں اللہ جی دو جہان دی عزت تے شان عطا فرما. یا اللہ جنہاں کول اولاد نہیں اللہ نیک اولاد عطا فرما. اللہ جنہاں کول بیٹے نہیں اللہ نیک بیٹے عطا فرما. اللہ جنہاں اولاداں دتیاں نیک تے صالح تے فرما بردار ماں باپ دا صدقہ جاریہ بنا. اللہ سانو ساڈے ماں باپ دا صدقہ جاریہ بنا. اللہ ساڈی اولاداں نو ساڈا صدقہ جاریہ بنا. یا اللہ کریم سب دی اولاداں نو نیک تے صالح فرما بردار بنا. اے میرے مولا میرے شیخ حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ. اللہ تیرا دین سنا گئے صراط مستقیم دی پہچان کرا گئے. اللہ حضرت شیخ دی زندگی اندر برکت فرما. یا اللہ حضرت حازم صاحب مولانا اصغر حازم صاحب دنیا تو چلے گئے. اللہ انہاں دی قبر جنت دا باغ بنا. ایک پرانے استاد ہوندے سن جامعہ دے مولانا قاری الطاف صاحب وہ بھی فوت ہو گئے. اللہ انہاں دی قبر بھی روشن فرمائے. اے میرے کریم مولا ہزاروی صاحب کی قبر روشن فرما. یا اللہ جتنے علماء چلے گئے ساڑھے اساتذہ شیوخ چلے گئے اللہ انہوں نے قبر روشن فرما درجے بلند فرما. یا اللہ کریم تو کریم کرم دے معاملے فرما. یا اللہ بے روزگاروں روزگار عطا فرما. بے گھرانوں گھر عطا فرما. یا اللہ کرائے دے مکان اندر تھکے کھان والے اپنے مکان عطا فرما. یا اللہ مقروضاں دے قرضے دور فرما. یا اللہ نوجوانوں سونا معاشرہ اپنان دی توفیق عطا فرما. اچھی سوسائٹی نصیب فرما. یا اللہ برے لوگاں تو دامن بچان دی توفیق عطا فرما. یا اللہ جڑے چنگے کماں تے خرچ کردے نے چوریاں بھر بھر کے عطا فرما. یا اللہ جڑے تیری وجہ تو ساڈے نال پیار کردے نے تیرے دین دی وجہ تو تیرے قرآن دی وجہ تو ساڈے نال محبت کردے نے اللہ تو انہاں نال محبت تے پیار فرما. صلی اللہ علیہ نبی اجمعین برحمتک یا ارحم الراحمین.